میں 12 نو ایتھے آواں گا، ایتھوں آ کے رل مل کے جلوس کٹاں گے، اگر نہیں تے خدا دا واسطہ جے نبی نال محبت دا ثبوت دیو، اپنے سونے نال محبت دا ثبوت دیو۔ او 12 کیڑی 12 جیڑی 12 نے مدینہ طریق کر دیتا۔ صحابہ فرماندے نے مدینے دا سب نالوں روشن دن جدن نبی پاک مدینے آئے نے، تے مدینے دا سب نالوں طریق اندھیرے والا دن جس دن آمینہ دلال وفات پا کے تھے۔ اوے پوچھو فاطمہ کوڑوں جندے بابا چلے گئے، پوچھو عائشہ کوڑوں جندے سر دی تاج چلے گئے، پوچھو ابو بکر کوڑوں۔ آخری حدیث پاک نبی دے کہ یارے، نبی دے کہ یارے اپنے گھر دے دروازے تے پہنچے آتے فٹافٹ پھر واپس مسجد نبوی تے میرے نبی دے سامنے بیٹھا روئی جاندہ ہے۔ اللہ دے نبی فرمانے نے بیلیا کیوں رونا ہے؟ آندھے اللہ دے نبی جی میں گھر جانا وا میرا گھر دل نہیں لگدا، میں گھر جانا وا میرا گھر دل، اے پیار جے میں گھر جانا وا میرا گھر دل، میں اپنے بال بچے چھڈ کے پھر مسجد نبوی دے اندر آ جانا، سونیا تیرے چہرے دی زیارت کرنا مینوں سکون مل جاندے۔ اللہ دے نبی اج میرے دل دے اندر خیال آیا اگر تسی میری زندگی دے اندر وفات پا گئے میرا کی بنے گا؟ میرا کی بنے گا؟ میں تے ایک پل بھی تواڈے تو بغیر رہ سکدا؟ میرا کی بنے گا؟ صحابی بیان کر دے رہے جدوں انہوں نبی پاک دی وفات پاک دا پتہ چلیا اینا رویا کہ رو رو کے اکھاں دا نور ہی چلا گیا ہے۔ صحابیاں میں نے چپ کر جا، ہن تے تینوں نظر آنا بھی بند ہو گیا ہے۔ آندا کی کرنا ہے انہاں اکھاں دا جنہاں نوں مصطفیٰ دا چہرہ نظر ہے جی۔ پوچھو نبی دی لاڈلی فاطمہ کولوں 6 مہینے زندہ رہیاں، کنے مہینے؟ کسی نے ہاسدا ویکھیا؟ اسے غم چ وفات پا گئیاں۔ صحابہ فرماندے نے قیامت صغریٰ دا منظر ہے، نبی علیہ الصلوۃ والسلام دی وفات ہے، بلال مدینہ چھڈ کے جا رہے ہیں، کیوں؟ مینوں نبی تے مصلی تے نبی نظر آندے، ایتھے مولوی نوں نظر۔ اب ہمارے اگلے مقرر فاضل نوجوان مقرر شیریں بیان وکیل صحابہ حافظ ابو بکر صدیق معاویہ صاحب حفظہ اللہ تعالی اپنے مخصوص انداز میں بیان فرمائیں گے۔ دوست دل جمی کے ساتھ بیٹھیں اور بیدار ہونے کا ثبوت دیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت صحابہ، علماء اہل حدیث، مسلک حق اہل حدیث، حضرت مولانا ابو بکر صدیق معاویہ صاحب۔ میں کوئی تقریر واسطے نہیں کھڑا ہوا بلکہ تمام احباب دا شکریہ ادا کرنے واسطے، جتنے بھی دوست احباب اس سیرت النبی صلی اللہ علیہ وسلم دی کانفرنس اندر شرکت کی تھی، اللہ سب دا آنا بیٹھنا قبول و منظور فرمائے اور ساڑھے واسطے ذریعہ نجات بنائے۔ کافی عرصے تو ایک کانفرنس سالانہ ہوتی سی لیکن بند ہوئی سی، ہم دوبارہ شروع ہو گئی انشاءاللہ العزیز۔ نوجوان جنہ بڑی تگ و دو دن رات محنت کر کے بڑیا نے میری جماعت نے شفقت کی تھی اور نوجوان میرے شاگرداں نے اہتمام کیتا، اللہ گواہ صرف اجازت دیتی ہے، وگرنہ میں کوئی اور کم نہیں، نہ کسی عالم دا وعدہ لیا نہ کوئی پیسے اندر۔ میری دعا ہے اللہ پاک انہاں نوجواناں دی زندگی دے اندر اللہ برکت پیدا فرمائے، اور جنہ بھی تعاون کیتا ہے اللہ سب دے مال اندر جان اندر اللہ برکتاں عطا فرمائے، اور اس مسجد نو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ الحمدللہ توحید و سنت دے پروانے دن بدن بڑھتے جا رہے ہیں، اور انشاءاللہ
یہ توحید تے سنت دی آواز انشاءاللہ پورے چک اندر بلکہ پورے پاکستان اندر پھیل رہی ہے تے پھیلتی رہے گی انشاءاللہ۔ تو یہ کانفرنس انشاءاللہ ہر سال انشاءاللہ العزیز ہر سال ہویا کرے گی۔ کیا بھی تسی آیا کرو گے تو دعا کرو گے، پیسے نہیں صرف دعا کرو انشاءاللہ۔ اللہ دی رحمت دے نال ہر سال سالانہ کانفرنس ہویا کرے گی۔ اللہ میری پھر دعا ہے جنہ نوجوانوں نے اہتمام کیتا ہے، محنت تگو دو، اللہ سب دی انہاں دی جوانی وچ برکتاں پیدا فرما، ہر قسم دے شر تو اللہ محفوظ فرما، اللہ ہر قسم دے برے حادثے تو محفوظ فرما۔ اللہ جن نے میری جماعت دے بزرگ کرسیاں تے تشریف فرمانے، اللہ انہاں دی زندگی وچ برکتاں پیدا فرما۔ اللہ بڑے تیرے گھر نال محبت کردے نے، پیار کردے نے، اللہ تو اپنی محبت انہاں نوں عطا فرما۔ اللہ سب دی حاضری نو قبول و منظور فرما، اور علماء کرام یہ ماشاءاللہ دوست احباب عبدالحفیظ صاحب ماشاءاللہ آئے، قاری شفیق صاحب یہ ماشاءاللہ سارے پہنچے نے، اللہ سب دی حاضری قبول فرمائے۔ 14 اکتوبر بروز جمعۃ المبارک بعد نماز مغرب جامع مسجد اہل حدیث حاجی رمضان والے رشید آباد حضرت مولانا حافظ محمد سعید فاروقی صاحب مقدس علی صاحب انشاءاللہ خطاب کرن گے۔ سارے ساتھی اس درس اندر دینی پروگرام جایا کرو۔ میں پھر دوبارہ تمام احباب دا شکریہ ادا کرنا جنہاں نے اپنا قیمتی وقت دیتا ہے اور کانفرنس نو رونق بخشی ہے۔ اللہ سب دا انہاں قبول و منظور فرمائے۔ علماء کرام دا بھی مشکور ہیں جڑے وقت نال آئے نے اور کسی نے وعدہ خلافی نہیں کی تھی، اللہ انہاں دی زندگی وچ برکتاں پیدا فرمائے، اللہ انہاں دے علم و عمل اندر برکت عطا فرمائے۔ ہن میں تہاڈے سامنے دعوت خطاب دیتا ہوں حضرت مولانا حافظ ابو بکر معاویہ صاحب۔ حمزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین لقد خلقنا الإنسان في أحسن تقويم قال النبي صلى الله عليه وسلم كل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بیس ذرا بند کر دیو بھائی اللہ یا سرا کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی
جنہ دا آسرا لے ذرا سجا چوک کے کہو سبحان اللہ. ساری نہیں بولی اللہ علیہ ہاتھ اٹھا کے کہو سبحان اللہ. اللہ ہی آسرا ہی کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی نبی رہنما ای کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی خدیجہ عائشہ ماما حبیبہ عائشہ تے حفصہ ماریا انا دی اکھ دا چین ماں حسین دی انا دیا ماما دا ذکر ہویا زیارت کراؤ تے کہو سبحان اللہ. سارے نہیں بولے نبی دیا بیویاں مومنہ دیا ماما مومن سجا ہاتھ چوکے کہو سبحان اللہ. عزتوں نو مل دی جنوں رب چاہیا تاوی عزتوں نو مل دی جنوں رب چاہیا تاوی ماں زہرا دے کیا نے کہنے جنوں نبی خود کھڑاوی. جندہ بابا نبی جندہ بابا نبی جندہ شوہر علی او ایسی باحیا ہے ماں حسین دی. اللہ ہی آسرا اپنے نوجوانہ دے حکم تے چاندی شار ہم دے باری تعالیٰ دے مالکاں تیریاں نے سب مہربانیاں خالقاں تیریاں نے سب مہربانیاں رازقاں تیریاں نے سب مہربانیاں مولا تیری شان نرالی نبی ولی سب تیری سوالی مولا تیری شان نرالی نبی ولی سب تیری سوالی جیڑا تیرے در تے آوے کدے نہ موڑے اونو خالی جیڑا تیرے در تے آوے کدے نہ موڑے اونو خالی جدوں دی ہے اسی ہوش سنبھالی اللہ تیرے ہی درد سنبھالی اللہ تیرے ہی درد سنبھالی کسے دے دارے اسی جانا نہیں ہو کسے دے دارے اسی جانا نہیں ہو خیرہ تو ہی پانیاں مالکاں تیریاں نے سب جنہ دے اللہ دیاں مہربانیاں نے پر لو مالکاں تیریاں نے سب مہربانیاں مولا تیری شان نو ویکھاں جھک دے کل جہان نو ویکھاں جیڑے دین تو قربان ہوئے صدیق عمر عثمان نو ویکھاں جیڑے دین تو قربان ہوئے علی عمر عثمان نو ویکھاں شان نبی دیاں بیویاں دا اللہ تیرے قرآن چ ویکھاں شان نبی دیاں بیویاں دا اللہ تیرے قرآن چ ویکھاں مومنہ دیاں ماواں نے تے مومنہ دیاں ماواں نے تے مومنہ دیاں ماواں نے تے جنتاں دیاں رانیاں خالقاں تیریاں نے سب مہربانیاں اللہ سونا توفیق تو دیوے نبی دے شہر میں مکے جاواں مکے جا کے تے حرم دے اندر کعبہ پاک دے چکر لاواں ملتزم نال سینہ لا کے
رو رو تینوں کردا سناواں حجریاں سمد نو چم چم کے حجریاں سمد نو چم چم کے معاف میں اپنے گناہ کراواں صفات مروا دی سائی کر کے حاجرہ پاک دی سنت داواں راج راج پیواں زم زم راج راج پیواں زم زم راج راج پیواں زم زم کر دے تو آسانیاں مالکا تیریاں نے سب مکے دیاں سواریاں رل کے پڑھ لو خالقا تیریاں نے سب مہربانیاں مدینے نال سانو بڑا پیارے ستا جتھے رب دا یارے نال نبی دی صدیق جے ستا نال کے ستا عمر جرارے اللہ لے جا جلدی مدینے دل ہن ساڈا بڑا بیقرارے مدینے جا کے تے روزے دے سامنے درود سے پڑھنا کئی کئی وارے پڑھ پڑھ درود دے اٹھے پڑھ پڑھ درود دے اسی سینے ٹھنڈا پاؤنیاں خالقا تیریاں نے سب تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے ادھی رات تک بیٹھن دا فائدہ اسے بندے نو ہوئے گا جڑا نبی پاک دا نام سن کے آپ تے درود پڑھدا جائے گا ورنہ چولی دے اندر نیکیاں دی بجائے گناہ پیندے نے نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے جڑا ایک بری درود پڑھ دے اللہ 10 رحمتاں کر دے 10 نیکیاں عطا کر دے 10 گناہ معاف کر دے اور جنت دے اندر اللہ 10 درجے بلند کر دے جڑا بندہ نبی پاک دا نام پاک سن کے کنجوسی کر دے سستی کر دے حدیث دی روشنی اندر ایسا بندہ لانتی ہے بخیل ہے ایسے بندے دی دنیا آخرت برباد ہے جن دے سامنے آمینہ دلال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سونا نام آیا اور اس نے آپ تے درود نہ پڑھیا اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے محترم و مکرم مامو جان حضرت مولانا قاری محمد عبداللہ حافظہ اللہ تعالی اس جلسے دی انتظامیہ اس مسجد امام خطیب آپ احباب اور پردے چ بیٹھن والیاں میریاں ماما بہناں مووی والے پائی سونڈ والے پائی اللہ تمام دی نیکی قبول کر کے صحیح معنی اچ نبی پاک دا تابع دار اور فرما بردار بنا دے ربیع الاول دا ببرکت مہینہ جاری و ساری ہے اس مہینے دے اندر نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ولادت پاک بھی ہے اور اسی مہینے دے اندر آپ دی وفات پاک بھی
ولادت دی تاریخ اندر شدید اختلاف ہے. ایک چھوٹی جی مثال دیواں تو انہوں اختلاف کی سمجھ آ جائے گی. پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ آپ فرماندے نے کہ نبی پاک دی ولادت 10 محرم نو ہوئی ہے. بعض مورخین نے محدثین نے نبی کریم دی ولادت رمضان المبارک دے اندر لکھی. ولادت دی ڈیٹ اندر اختلاف ہے لیکن وفات دی ڈیٹ اندر اختلاف پوری امت دا اجماع ہے. احمد رضا خان بریلوی صاحب نے لکھے ہے فتاوی رضویہ دے اندر کہ نبی علیہ السلام دی وفات پاک 12 ربیع الاول. اے چٹیاں داڑیاں والے بزرگ بیٹھے نے 80 دی دہائی تو پیچھے چلے جاؤ، جتنے بھی کیلنڈر نے جتنیاں بھی جنتریاں نے تمام تے 12 وفات لکھے ہے. اور 12 وفات دے نام دا چندہ بھی کٹھا ہوندا سی. ایتے حضرت علامہ شہید رحمہ اللہ تعالی ایک دن تقریر کرن لگے تے اپنے بھراواں نوں مخاطب کر کے آندے نے بھائیو یا جشن چھڑ دیو یا 12 وفات کہنی چھڑ دیو. انہوں نے اصل چیز چھڑ دیتی ہے پر جشن جاری رکھیا ہے. میرے ایک بھائی مینوں قرآن پاک دیاں آیتاں دکھا رہے سن. قیامت دیاں دیواراں تک یاد رکھیو جشن عید میلاد النبی تے قرآن دی ایت تے بڑی دور ہے نا. انہاں 40 سپارے چ ہوئے گی جڑے شیعہ دے نے. اس اللہ دے قرآن وچ 30 سپارے والے قرآن چ کیوں جی اے کنے سپارے والا ہے؟ تواڈے بھی 30 والا ہی ہے ماشاءاللہ، کئیاں دا 40 والا بھی ہے نا. اون دے چ ہوئے گی جشن ولادت دی دلیل. جڑا امام غار اندر لے کے وڑ گیا نا ان دے اندر کوئی نہیں. قرآن ایک پاسے بخاری مسلم دی تے گالی نہ کرو، تھلے آ جاؤ. ذخیرہ حدیث اندروں سند دے نال ایک صحیح حدیث کسے صحابی دا قول نہیں لبے گا. تھلے آ جاؤ. 4 امامہ دے وچوں پہلے امام ابو حنیفہ، امام شافعی، امام مالک، امام احمد کسے دا ایک قول. حنفیت دی کوئی کتاب صرف ایک روایت. امام ابو حنیفہ دی کوئی ایک کتاب صرف ایک روایت. مولوی صاحب زہر دا پیالہ پی سکتے نے لیکن ایک صحیح روایت پیش کر سکتے. شیر کی پڑھیا جاندہ ہے سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں. اچھا رب نو گواہ بنا کے دسو قیامت والے دن اللہ سوال کرے ہاں بھائی جنہیں جنہیں 12 ربیع الاول دی عید منائیے جلوس کڈے ذرا سجاد کھڑا کرو. ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا ہاتھ کھڑا ہوئے گا؟ جنہوں اللہ نے زبان دیتی ہے ضرور بولے ہو. ابو بکر دا ہاتھ کھڑا ہوئے گا؟ حضرت عمر دا ہاتھ کھڑا ہوئے گا؟ حضرت عثمان دا ہاتھ کھڑا ہوئے گا؟ سیدنا علی دا ہاتھ کھڑا ہوئے گا؟ نبی دے پتران دا حسنین دا ہاتھ کھڑا ہوئے گا؟ امیر المومنین سیدنا معاویہ دا ہاتھ کھڑا ہوئے گا؟ نہیں ہوئے گا. اسی طرح امام بخاری دا ہاتھ کھڑا نہیں ہوئے گا، امام شافعی دا ہاتھ کھڑا نہیں ہوئے گا، امام مالک دا ہاتھ کھڑا. حتیٰ کہ جن دے نا دی مہینے بعد 11ویں کھانے آ انہاں دا بھی ہاتھ کھڑا نہیں ہوئے گا. قرآن دی ایت تے بڑی دور ہے یار. حدیثاں بھی کم دور چلا جائے گا. کسے امام دا قول لے کے آؤ، کسے امام دا ایک قول. اس بدعت نو ایجاد کرنے والا ایک رافضی شیعہ. اسی ہور بھی بڑیاں شیواں لئیاں نے انہاں کولوں، اے بھی انہاں کولوں ہی آیا ہے ماشاءاللہ. اللہ دی عزت دی قسم
اگر نبی دی ولادت تے خوشی کرنا دین ہوندا ثواب ہوندا رب دے قرآن اندر ضرور ہوندا نبی دے فرمان اندر موجود ہوندا اور جیڑیاں ایتاں پڑھ پڑھ کے تسی لوکاں نو گمراہ کر دیو انہاں ایتاں دا ابو بکر صدیق نو سمجھ نہیں آیا انہاں ایتاں دا حضرت عمر عثمان و علی 1,44,000 صحابہ کسی ایک صحابی نو بھی سمجھ نہیں آئی جن ایتاں دی سانو 1450 سال بعد سمجھ آ رہی ہے او نبی دے صحابہ دی جماعت نو سمجھ نہیں آئی قرآن پڑھ پڑھ کے لوکاں نو گمراہ کرنے دی کوشش مولوی صاحب ایک دن مرنا بھی ہے قبر دے اندر بھی جانے قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر پیش بھی ہونا ہے اے جی نبی پاک نے منع تے نہیں نہ کیتا جے آپ نے منائی نہیں 63 سالاں چ ایک وری بھی ابو بکر دے دور اندر 2 مرتبہ آئی نہیں منائی سیدنا عمر دے دور اندر تقریباً 12 مرتبہ آئی نہیں منائی حضرت عثمان دے دور اندر کئی بار آئی حضرت علی دے دور اندر کئی بار آئی ایک وری بھی منائی اگر دین ہوندا تے صحابہ سب نالوں پہلے عمل ضرور کرتے یا تے اپنے آپ نو صحابہ تو افضل کہو نہیں تے من نہ نبی دی سنت ہے نہ کسی صحابی دی سنت ہے اور سانو تانا کی دیتا جاندے اے میلاد دے منکر نے اللہ دی عزت دی قسم صحیح معنیاں چ نبی دی ولادت منن والے صرف اہل حدیث نے صرف اہل حدیث کیونکہ جڑے بھائی سانو میلاد دے منکر کہندے نے انہاں دے نزدیک نبی پاک بشر بولو جنہوں اللہ نے زبان دیتی ہے ضرور بولے انہاں دے نزدیک نبی بشر انہاں دے نزدیک نبی نور ہے تے نور دی ولادت اچھی بولو نور دی ولادت جے ہوندی ہے تے جبریل دا سنے پیدائش دسو ہاں جبریل کدوں پیدا ہویا ہے نور دی ولادت نہیں نور دے والدین اللہ دا واسطہ جے بولو میں کلا مسلمان نے تسی بھی ہو نوریاں دے والدین جبریل دے تائے چاچے مامے پپھیاں ماسیاں دادگاں نانکا اگوں کوئی تھی پتر نہیں میرے نبی دے نانکے بھی موجود نے دادگے بھی موجود نے تائے چاچے بھی موجود نے مامے بھی موجود نے پپھیاں بھی موجود نے اللہ دے نبی علیہ السلام دیاں 4 بیٹیاں 3 بیٹے اگوں آپ دے نواسے آپ دی نسل پاک جاری ہے اور قیامت تک جاری رہے گی کہو انشاءاللہ نبی علیہ السلام نے فرمایا قرب قیامت اللہ کریم حضرت امام مہدی نو بھیجن گے جنہ دا نام محمد ہوئے گا باپ دا نام عبداللہ ہوئے گا ماں دا نام آمینہ ہوئے گا اور کنیت ابو بکر صدیق ہوئے گی اللہ دے نبی دی آل دے وچوں آن گے جبریل دی نسل جاری نہیں کیونکہ نور ہے او نہیں جی نہیں مولوی صاحب اسی تے فرشتیاں والا نور کہندے ہی نہیں بھائی تسی کیڑا نور کہندے ہو اسی آنے آن نور منو 5 ٹائم سن دیو کنے نہ بنو اچھی بولو نور منو نہیں سن دے سن دیو نا الصلاۃ والسلام علیکہ یا الصلاۃ والسلام علیکہ یا نور من نور اللہ یعنی اللہ دے نور دے ایک باری سارے بولو اللہ دے نور دے بچوں نور سورۃ الاخلاص ماشاءاللہ سارے نو یاد ہوئے گی ماڑے تو ماڑا مسلمان بھی نا ڈگے تو ڈگا بھی انہوں کل ہو اللہ احد آندی ہے ماشاءاللہ یاد ہے نا زیارت کراؤ نہیں سندا نہیں او قسمیں نہیں سندا ہاتھ چکو یاد ہے نا اللہ فرماتے ہیں بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد کہہ دیجئے اللہ جنہ دا ایک ہے بولو اللہ اللہ الصمد اللہ بے نیاز ہے اللہ نو کسی دا کوئی پار لم یلد و لم یولد
نہ اللہ کسے دا حصہ ہے تے نہ اللہ دا کوئی، اچھی بولو، نہ اللہ دا کوئی۔ یاد رکھیو اگر نور امی نور اللہ شرک نہیں تے اللہ دی زمین تے شرک نہ دی شے کوئی نہیں۔ خدا دی قسم قبر پرست اوڈا وڈا مشرک نہیں، گھوڑا پرست اوڈا وڈا مشرک، بت پرست بھی اوڈا وڈا مشرک نہیں جڈا وڈا مشرک نور امی نور اللہ دا عقیدہ رکھن والا ہے۔ کیوں؟ کیونکہ اللہ فرماندے نے مینوں سب نالوں گندی گالی او دیندا ہے جڑا میری ذات اندر کسے نو پائیوال بناندا ہے، مینوں کسے دا حصہ بناندا ہے یا میرا کوئی حصہ بناندا ہے۔ جویں عیسائیاں نے آکھیا عیسیٰ اللہ دا بیٹا ہے، یہودیاں آکھیا عزیر اللہ دا بیٹا ہے، فرشتے اللہ دیاں دھیاں نے، تے کٹ مسلماناں وی کیتی اسی آکھیا پتر نہیں تھی نہیں، ڈائریکٹ نور منو اللہ دے نور دے وچوں ہی نور ہے۔ تحقیق کرو، قیامت والے دن ہی نہیں پوچھا جائے گا ہاں بھئی کندے پیچھے لگا سا اسی نہ لواں گے تو پھڑیا جائے گا، نہ اللہ نے پوچھنا ہے تینوں میں دماغ دیتا سی، عقل دیتی سی، ساری دنیا واسطے استعمال کر رہے ہیں، میرے دین واسطے کی کیتا ہی؟ اسی ولادت ماننے ہاں، اور جویں اسی ماننے ہاں خدا دی قسمیں ایویں کوئی ماندا، اچھی بولو کوئی ماندا؟ اسی پورا سال ماننے ہاں۔ کیوں؟ اسی نبی پاک نو بشر ماننے ہاں، قرآن حدیث دی روشنی چ۔ قرآن کہندے کل کہہ دیجئے انما انا بشرم مثلکم، میں ذات دے اعتبار نال تواڈے جیسا بشر ہاں۔ اچھی بولو کیاں؟ جنہوں اللہ نے زبان دیتی عقیدے واسطے بولو کیاں؟ بشر۔ او ویکھو اے تانوں آکھیا سی نا بھابی کہندے نے نبی شاڈر گئے، اے ہے ہی گستاخ نے۔ قرآن کہندے قرآن لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتہ۔ اللہ نے مومنہ تے احسان کیتا تے مومنہ دے وچوں، مومنہ دے اللہ نے سونے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو نبی بنایا۔ ذات دے اعتبار نال نبی بشر ہے، لیکن شان دے اعتبار نال نبی سید البشر ہے۔ کہو سبحان اللہ۔ جنہوں سمجھ آئی ہو ایک باری پھر کہو سبحان اللہ۔ بعدد خدا بزرگ تو ہی، قصہ مختصر، اللہ دی ذات تو بعد اگر کوئی ذات ہے تے محمد رسول اللہ، میرے نبی تو اونچی ذات ہے تے صرف اللہ دی، صرف کیڑا لانتی بے ایمان ہے جڑا نبی نو وڈے بھرا دے برابر سمجھدا ہے۔ صرف مولوی نے دوری پان واسطے ایک گلاں مشہور کیتیاں نے کہ جے قاری صاحب دے نیڑے ہو گئے تے قاری صاحب نے تے قرآن پڑھ پڑھ کے دسنا ہے، حدیثاں پڑھ پڑھ دسنیاں نے۔ قاری صاحب نے سیدھا ہی کہہ دینا بھائی گھر جا تے گھر جا کے قرآن دا ترجمہ پڑھ۔ اے پچھلے دنوں ایک جاہل مولوی ہے کراچی دا، اندے کولوں سوال ہویا بھی کیا عام بندہ قرآن دا ترجمہ پڑھ سکتا ہے؟ کہندے عام بندے نو قرآن دا ترجمہ نہیں پڑھنا چاہیے ورنہ وہ گمراہ ہو جائے گا۔ ورنہ کی ہو جائے گا؟ استغفر اللہ، کیونکہ قرآن مشکل بڑا ہے۔ اللہ دا قرآن کہندے وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ، اسی اپنے ذکر نو آسان بنایا ہے۔ کون کہندے؟ اچھی بولو اللہ علیہ، کون کہندے؟ مولوی کہندے مشکل بڑا ہے۔ ہن اللہ دی مننی ہے، مولوی دی مننی ہے، فیصلہ تواڈے تے۔ اسی نبی دی ولادت ماننے ہاں اور میلاد منان دا حق بھی سانو ہے، کیونکہ اسی نبی پاک نو بشر ماننے ہاں۔ اگر نوری سمجھو فرشتیاں والا پھر بھی تواڈا عقیدہ جھوٹا، اگر رب دے نور وچوں نور سمجھو تے پھر عقیدہ شرک نال پریا۔ ہن آگے اللہ دا قرآن سنیے، تھک تے نہیں جگے؟
اے اچھی بولے ہو تھکے تے نہیں جے اللہ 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 میں قربان جاواں حضرات دی وقار ذرا غور کرو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماما مننے والو میرے نبی علیہ السلام دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والو مسلمانوں رب کائنات دا قرآن اللہ فرمانے نے بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وحاذا البلد الامین اللہ نے 4 قسماں کھا دیاں اچھی بولو کنیاں قسماں نہیں بولے کنیاں قسماں اللہ نے 4 قسماں کھا دیاں اللہ فرماندے نے مینوں تین دی قسم ہے مینوں زیتون دی قسم ہے مینوں طور سینا دی قسم ہے مینوں امن والے شہر دی قسم ہے اللہ جی قسماں کیوں کھا رہے ہو اللہ فرماندے نے گالی بڑی بڑی ہے اس واسطے قسماں کھا رہے ہاں ہر بندہ یقین کر لوے مالکا تو قسماں نہ وی چکدا قرآن اندر حکم کر دیندا اسی منن نو تیار ساں اللہ فرماندے نے او بھابیو تسی تے منن نو تیار سو پر کئیاں نے میریاں قسماں تو بعد بھی انکار کر دینا ہے میریاں قسماں تو بعد بھی یقین نہیں کرنا اللہ جی کہنا کی چاہ رہے ہو اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین وحاذا البلد الامین لقد خلقنا الانسان لقد خلقنا الانسان کراں دے اندر جا کے دیاں سپارا کھولے ہو ہر بندے کو ٹچ موبائل گوگل تے ترجمہ کڈ لینا سورۃ التین اللہ فرماندے نے مینوں تین دی قسم ہے مینوں زیتون دی قسم ہے مینوں طور سینا دی قسم ہے مینوں امن والے شہر دی قسم ہے میں سب نالوں اعلیٰ بنایا انسان نو بنایا سب نالوں سونا بنایا انسان نو بنایا سب نالوں چنگا بنایا انسان نو بنایا سب نالوں مرتبے والا بنایا انسان نو بنایا اپنے قرب والا بنایا انسان نو بنایا اپنا خلیفہ بنایا انسان نو بنایا دنیا تے اپنا نائب بنایا انسان نو بنایا اللہ فرماندے نے لقد خلقنا الانسان فی احسن تقویم او انسان رب کائنات نے دنیا کائنات اندر جنیاں بھی شیواں پیدا کی دیاں توجہ میرے وال کرے ہو اللہ نے آسمان بنائے نے کون کہہ کے زمین بنائی ہے کون کہہ کے اللہ نے فرشتے بنائے نے کون کہہ کے اللہ نے جن بنائے نے کون کہہ کے اللہ نے چاند بنائے کون کہہ کے اللہ نے سورج بنائے کون کہہ کے اللہ نے تارے بنائے نے کون کہہ کے اللہ نے دن بنائے نے کون کہہ کے اللہ نے راتاں بنائیاں اللہ نے ہفتے بنائے نے اللہ نے مہینے بنائے نے اللہ نے سال بنائے نے اللہ نے صدیاں بنائیاں نے اللہ نے زمانے بنائے نے دنیا بھی 1000 مخلوق ہے 400 خشکی تے رہندی ہے 600 پانی دے اندر رہندی ہے اللہ دی عزت دی قسم ہے رب دے لفظ کون دا کمال ہے اونچی بولو کاٹا کمال ہے کون کی لفظ ہے اے جو کچھ بھی تانوں انساناں تو علاوہ نظر آندا ہے نا کن فیکون اللہ فرماندے نے میں کن کہنا وا ہو جاندا ہے کن فیکون ہو جا ہو جاندے لیکن انسان میں ایڈیاں وڈیاں شیواں بنائیاں پہاڑ بنائے کن کہہ کے میں جبریل بنایا کی کہہ کے نہ بولیو نہ کو پھڑ کے لے جائے گا تو انہوں کی کہہ کے جبریل جندہ 600 پارے کنے پر نے 600 ایک پر دی لمبائی چوڑائی مشرق تو لے کے مغرب تک جبریل اتنا بڑے اے پوری دی پوری زمین اے جبریل دے کندھے دے درمیان والی جگہ تے آ جائے ایڈا بڑا ہے اللہ نے آکھیا کون جبریل بن گیا کون میکائیل بن گیا اسرافیل بن گیا موت دا فرشتہ بن گیا
دی قسم اللہ نے کون نہ کھیا پوری کائنات بن گئی سورج نالوں وڈے لکھاں گنا وڈے سیارے بن گئے انہاں لکھاں کروڑاں گنا وڈیاں کہکشاواں بن گئیاں پر انسان جدو تیری باری آئیے نا اللہ دے نے میں کن کن کر کے نہیں بلکہ گن گن کے دن بنایا ہے کہ سبحان اللہ اس واسطے اسی آنے ہاں اے چہرہ بنان والا کون ہے اے پیشانی بنان والا کون ہے تے حق بندا ہے نا اے پیشانی جدوں بھی چکے کیندے سامنے گھوڑے سامنے قبر سامنے اللہ دی قسم انسان دی تذلیل ہے اللہ تو علاوہ کسی ہور دے سامنے چکنا اے کئی بندے مل دے نا تے مل دیاں ہی نیویں ہوندے نے اے اپنے اللہ اے اخلاق نہیں اے اللہ دا حق ہے اے کیے بولو کیے اللہ دا قیام بھی اللہ دا حق ہے رکوع بھی اللہ دا حق ہے تے سجدہ بھی فرمایا بندیا جدو تیری واری آئیے نا میں کن کہہ کے نہیں بنایا بلکہ اپنے ہتھاں نال گن کے تیار کیتے جدو تیری تیاری مکمل ہو گئی تے میں فرشتیاں نو آکھیا نوریاں نو آکھیا کنہاں نو آکھیا چلو اے سجدہ کرو کنو انسان نو کنو ابا جی نو آدم علیہ السلام نو سجدہ کروان والا کون ہے اللہ اللہ نے دسے کہ میرے تو بعد عزت والی ذات تے انسان ہے اچھی بولو کون ہے نہیں بولے کون ہے اللہ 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 میں قربان جاوا وکھری گل ہے انسان کدی گھوڑے دے سامنے جھک جاندا ہے کدی حجر دے سامنے جھک جاندا ہے کدی شجر دے سامنے جھک جاندا ہے کدی قبر دے سامنے جھک جاندا ہے اللہ دی قسم اللہ نے سب نالوں اعلی بنایا آئیے رب دے قرآن دے کو ہور مقام سناواں اللہ فرماندے نے کل انما انا بشر مثلکم یوحا الی انما الہکم الہ واحد اللہ فرماندے نے کل کہہ دیجئے میں ذات دے اعتبار نال تواڈے جیسا بشر ہاں اللہ اکبر اللہ تے شان دے اعتبار نال اللہ فرماندے نے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى وہ سارے نبیوں کے عہدے بڑھے ہیں وہ میرے آقا کا منصب جدا ہے وہ امام صف انبیاء ہے وہ ان کا رتبہ بڑوں سے بڑا ہے میں جن لفظوں میں تمہیں کیا بتاؤں وہ ان کے رتبے کی حد ہے تو کیا ہے ہم نے رب کے قرآن میں پڑھا ہے وہ صرف اللہ ہی ان سے بڑا ہے تھوڑا پانی کیڑا بے ایمان ہے جڑا نبی نو وڈے بھرا دے برابر سمجھدا ہے جہنم دا کتا لعین ہے جڑا نبی نو اپنے ورگا سمجھدا ہے او مسلمانوں
رب کائنات دی قسم ہے ذات دے اعتبار نال نبی بشر ہے لیکن شان دے اعتبار نال اللہ فرمانے نے قد نرا تقلب وجهک فی السماء فلنولینک قبلۃ ترضاها سونیا میں تینوں ایڈیاں شاناں والا بنایا ہے ایڈیاں مقاماں والا بنایا ہے ایڈیاں رتبیاں والا بنایا ہے ایڈیاں عزتاں والا بنایا ہے تو زمین تے بیٹھ کے اپنی پیشانی دا رخ موڑے گا میں اللہ آسمانہ تے بیٹھ کے قبلہ تبدیل کر دیواں گا کون کہندے نبی وڈے بھرا دے برابر ہے ہیں جی نبی ساڈے ورگے اللہ اکبر اللہ اوے اسی تے نبی دے صحابہ ورگا کسے نو نہیں سمجھ دے تسی آندے ہو اے نبی علیہ السلام نو اپنے ورگا کہندے نے خدا دی قسم جنہ پیار اللہ دی زمین تے اہل حدیث نبی پاک نال کر دے اے میرے سر تے قرآن رکھو خدا دی قسم کوئی دوجا نہیں کرتا لے آؤ جاؤ کسے مسلک نہ تعلق رکھن والا کوئی جوان ہوئے سینے تے ہاتھ مار کے نہیں کہہ سکتا کہ نبی دی حدیث لے آ میں عمل کرا کوئی کہہ سکتے اچھی بولو کوئی دیوبندی بھرا کہہ سکتا کوئی بریلوی بھرا شیعہ تے بالکل نہیں کہہ سکتے اللہ دی عزت دی قسم ہے اے اللہ نے جرت دیتی ہے تے اہل حدیثاں نو دیتی ہے اسی سینے تے ہاتھ مار کے کہنے ہیں لے آ جے نام منیے تے دوبارہ ممبر تے چڑھن دا حق اسی آنے لیا کوئی ایک قرآن دی ایت لیا کوئی حدیث لیا جیڑی صحیح سند نہ ثابت ہوئے اسی اتھا بند کر کے کہیے سمعنا واتعنا سونیا تیرا حکم سن لیا تے اسی عمل کر لیا اگوں اسی یہ نہیں کہاں گے میرا مولوی نہیں ماندا میری امی نہیں ماندی میرا ابو نہیں ماندا خدا دی قسم ساڈے مسلک وچ نبی دا حکم آ جاوے ابا ناراض ہوندا ہے تے امی ناراض ہوندی ہے تے بیگم ناراض ہوندی ہے تے ہولی بولے سونا لین ہے اولاد ناراض ہوندی ہے تے کیوں ساڈا مسلک صحابہ والا مسلک ہے حضرت سعد دی امی کہندیاں نے سعد تو نبی دا کلمہ چھڑنے کہ نہیں چھڑنا میں روٹی نہیں کھانی پانی نہیں پینا غسل نہیں کرنا کپڑے نہیں بدلنے ایک دن گزریا دو دن گزرے تیجا دن آیا حضرت سعد اپنی ماں نو آندے نے نہیں اماں تیرے نال پیار بڑے لیکن کسے بھول وچ نہ ماری جاویں تیرے ورگیاں 100 ماواں وی ہون میں پیغمبر دی جُتی تو قربان کر دیاں گا ایتھے کیے حرمت رسول پر غلامی رسول میں ہاں قاری صاحب میں پڑھے ہے خود پڑھے ہے گوگل تے پڑھے ہے بخاری شریف اندر پڑھے ہے مسلم چ پڑھے ہے ترمذی چ پڑھے ہے نسائی چ پڑھے ہے ابن ماجہ چ پڑھے ہے ابو داؤد چ پڑھے ہے قاری صاحب مینوں پتہ ہے صحیح حدیثاں نے رفع الیدین کرن دیاں پر کی کراں جیڑی مسجد میں نماز پڑھنا وانا قاری صاحب ناراض ہو جاندے نے ہیں لکھاں قاری ہون ماں دی جُتی تو اچھی بولو او صحابی ماں قربان پیا کر دے تیرے کولو مولوی دا پیار قربان نہیں ہو رہا جڑا تینوں نبی دی سنت تو دور پیا کر دے حضرت ابو بکر صدیق غزوہ بدر دے اندر لاڑے نے پتر نے تلوار چکی ہے سامنے باپ سمجھ کے چھڑ دیتا کلمہ پڑھیا مسلمان ہو گئے ایک دن اپنے ابو نو آندے نے ابو غزوہ بدر دے اندر کئی میری تلوار تھلے آئے سو میں باپ سمجھ کے چھڑ دیتا حضرت ابو بکر دا چہرہ غصے نال سرخ ہو گیا آندے نے پترا تو تے باپ سمجھ کے چھڑ دیتا میری تلوار تھلے ایک بری بھی آ جاندا پیغمبر دا گستاخ سمجھ کے جانو مار دیندا اللہ دے نبی دا یار دے اندر اسیاں گھٹ کے بنی سکا پھرائے
سکا اچھی بولو تھک گئے ہو سجا چکو ہاں جنہوں نے بھوک لگی چول پکا لو ماشاءاللہ یہ بابی کتوں آئے نے جنہوں نے چول پکائے نے ہیں اللہ خیر کرے بھئی اللہ قاری صاحب دی دعا قبول کرے اللہ کانفرنس قیامت دیاں دیواراں تک جاری و ساری رہے اللہ اسی رہیے نہ رہیے قرآن و سنت دا پیغام جاری و ساری رہے اگے قاری صاحب کہہ رہے سن بھی پیسے نہیں لینے تو اڑے کڑو ایویں اتوں کیا انہاں نے لینے نے بھئی لینے نے کوئی گل نہیں ساڈی خیر ہے اگے کیڑا ماشاءاللہ تساں سانو ٹریکٹر دے کے بھیجنا ہے پتہ نہیں تیل بھی پورا دیندے ہو کہ نہیں اللہ قبول فرما لے سادہ حصہ اگے انشاءاللہ سادہ حصہ اسی بولو کتھے وے اگے انشاءاللہ کہو انشاءاللہ اللہ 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 میں قربان جاواں سکا ویر آندے رسیاں کوٹ کے بنی دی ماں بڑی امیر او مسلمانوں نبی دا نبی نہ صحابی ہے تے اون دی بیوی ہے لونڈی ہے نبی پاک دیاں گستاخیاں کر دیے بڑی بڑی منع کیتا سو پر بات نہیں ہوندی ایک دن لوہے دا اللہ پکڑیا اللہ دے پیٹ تے رکھیا حالانکہ اون دے وچوں دے بچے بھی نے انہیں نبی دی محبت پیچھے بیوی دی محبت نو قربان کیتا نبی دے صحابہ نے باپ دی محبت نو قربان کیتا نبی دے صحابہ نے ماں دی محبت نو قربان کیتا نبی دیاں یاراں نے بھراواں دی محبت نو قربان کیتا نبی دے صحابہ نے مال و دولت دی محبت نو قربان کیتا جائیداداں نو قربان کیتا او لوگو اسی تے انہاں دے پیراں ورگا کسے نوں نہیں سمجھ دے تسی آندے ہو نبی نو اپنے ورگا سمجھ دے نے ذات دے اعتبار نال نبی بشر ہے شان دے اعتبار نال اللہ نے ساری کائنات دے انساناں دا سردار بنائے انا سید ولد آدم یوم القیامت ولا فخر فرمایا لوگو اللہ نے مینوں آدم دی ساری اولاد دا سردار بنایا ہے کی بنایا ہے آدم دی ساری اولاد دا وچے نو بھی موجود ہے اولاد وچ ابراہیم بھی اسماعیل بھی موسیٰ عیسیٰ بھی یعنی اللہ نے آدم تو لے کے قیامت تک آن والے انسانہ دا سردار بنایا ہے تے آمینہ دے لال نو بنایا ہے کہ سبحان اللہ ذات دے اعتبار نال نبی بشر لیکن شان دے اعتبار نال اللہ نے نبی پاک دی اکھاں دا ذکر بھی فرمایا اللہ فرمایا میں نے ما زاغ البصر وما طغى میرے نبی دی زبان پاک دا ذکر آیا اللہ فرمایا میں نے لا تحرک به لسانک لتعجل به او مسلمانوں میں قرآن سر تے رکھ کے آکھے اسی سب نال موٹا پیار کرنے ہاں کیونکہ اسی ذات بھی آخری مننے ہاں تے نبی دی بات بھی سجا ہاتھ چوک کے بولو بات بھی انج دا پیار لے آؤ ابو جی تواڈے نال پیار بڑا ہے ابو جی تواڈے نال پیار ہے پر میں تواڈی گل مننی ویکھن والے بھی کہنا ہے اے ایندا لگدا ہی نہیں اے ایندا لگدا اگر ایندا ہوندا تے ایہو جی گل نہ کہندا ابے نال بھی پیار کردا تے ابے دی گل نال بھی مولوی صاحب تواڈے نال پیار بڑا ہے یار میں تھک گیا پانی دا ایک گلاس لیا دے اے او آپ ہی پھڑنا جے اٹھ کے او گلاس آپ ہی پھڑنا جے پیار بڑا ہے انج میں تواڈے تو جان بھی دے دیاں گا پر پانی دا گلاس مولوی صاحب ہی دل چ کہن گے جا بے ایمانہ جھوٹیا فراڈیا دھوکھے بازا گل منن دی واری آئی ہے تے بھج گئے ہیں اسی آنے ہاں نبی دی ذات بھی اللہ اچھی بولو نبی دی بات بھی سچا ہاتھ چوکے غیرت نہ بولے بات بھی اللہ نبی دی ذات بھی آخری ہے نبی دی بات بھی نبی دی ذات ورگی ذات کوئی نہیں نبی دی بات ورگی اللہ دی عزت دی قسم ہے نبی دی ذات دے مقابلے دے اندر ماں دی ذات آوے قربان باپ دی ذات آوے قربان بہنا آون قربان بیوی آوے قربان بچے آون قربان
قربان، مولوی آوے قربان، مقتدی آوے قربان، سارا جگ قربان، پر نبی دی ذات چھڈ سکدے جڑا ذات بارے عقیدہ ہے وہ بات بارے رکھے گا تے سچا مومن ہے، ورنہ رب تینوں مومن ماندا اے کولوں گل نہیں کردا، کولوں نہیں کردا۔ جڑیاں گلاں کرنا میں چلا بھی جاواں قاری صاحب انشاءاللہ جواب دے دیں گے، کیونکہ میں قرآن و حدیث تو ہٹ کے انشاءاللہ کوئی گل بھی کرنی۔ اللہ آندا ہے کلی ذات منے تے میں تینوں مومن ماندا، کلی ذات ابو لہب نے بھی منی ہے، کیوں جی لونڈی آزاد کیتی ہے تے مولویاں نے ابو لہب دی بھی جان نہیں چھڈی، انہوں نے اجے تک جہنم چو دودھ پہ آندے نے، پتہ نہیں کیڑا مولوی دے کے آندا ہے اوتھے دودھ آندے نے جیڑی انگلی نال او لونڈی آزاد کیتی سی نا اس انگلی چو دودھ پیندا ہے اے جہنم ہے کہ KFC ہے جتے ٹھنڈا دودھ پی رہا ہے جی خدا دی قسم جتے شرک آ جاوے اللہ باقی اعمال برباد کر دیندا ہے، باقی اعمال اچھی بولو باقی اعمال اللہ نو نمازاں روزے صدقہ خیرات حج کچھ بھی پھر چنگا لگدا، رائی دے دانے دے برابر بھی شرک آ گیا اللہ فرماندے نے سارا کچھ برباد کر کے جہنم تو چھوڑ دیاں گا۔ تے جے توحید لے کے رب کول چلا گیا تے اللہ دا وعدہ ہے، اللہ نے اپنے نبی نال معراج دی رات وعدہ کیتا ہے سونیا جیڑا تیرا امتی شرک تو بچ جائے گا میں رب وعدہ کرنا انہوں جنت ضرور عطا کراں گا، کہو سبحان اللہ ہے جی وعدہ اللہ دا کندے نال پکے بھابی نال نا دا بھابی میں بھابیاں میں بھابیاں بال دے ہاتھ اندر تاگا بنے ہیں خیرے منڈے نو تاگا بنے ہیں اے نا منڈا رات نو ڈردا بڑا ہے میں بھابیاں ہے میں ہاں جی میرے ابا جی بھی بھابی سن میرے دادا جی بھی مسجد دی کمیٹی دے رکن رہے نے ہے جگہ اسی لے کے دیتی ہے منڈے دے گال اندر تویز پایا ہے خیرے بس منڈے دی ماں گئی سی کندے کول اپنے مولوی کول گئی سی تے انہیں تے تویز دیتا نہیں پھر نال دے مولوی کول جانا پیا ہے ایسی بھابیاں ہے کیاں اچھی بولو میرے بریلوی برائے نہ کہن بھی سانو چوڑیاں وڑدا رہا تے اپنے آنو نا دا بھابی اچھی بولو پکا بھابی چاہیے ڈردا بڑا ہے یہ کی کردا ہے یہ بال ہے ڈر بھی جائے گا روئے گا بھی اللہ اکبر اللہ کمزور عقیدے والیاں ماما بھیڑاں اپنے آپ نو بھابنا بھی کہندیاں نے تے مشرکاں کولوں جا کے دم بھی کرواندیاں نے خدا دی قسم اللہ نو انج دے بھابی چاہیے اچھی بولو نبی دا پتر ہوئے تے شرک کرے رب انہوں بھی معاف کردا نوح علیہ السلام دی سیرت پڑھ دو ابراہیم دا باپ ہوئے تے شرک کرے رب انہوں بھی معاف کردا تو تے میں کیڑے باغ دی گاجر مولیاں میں بھابیاں نماز نہیں پڑھدا میں بھابیاں اللہ اکبر اللہ گھوڑا پرست کونوں دم کرواندا ہے میں بھابیاں نبی دے دشمناں دے نال صحابہ دے دشمناں دے نال رل کے کھاندا پیندا میں بھابیاں اللہ دی قسم جڑا بھابی کسے مشرک کولوں جا کے دم کرواوے مشرک ہے جڑا نا دا بھابی اپنے بچے دے گل اندر کسے مشرک کولوں توید لے کے پاوے مشرک ہے نا دا بھابی نہیں اللہ نو چاہیدا او مسلمانوں کل دور نہ چلی جاوے عقیدے دا بڑا مول اللہ دی بارگاہ دے اندر عقیدے دا بڑا مول ہاسی نبی دی ذات بھی آخری منی ہے تے نبی دی بات بھی اچھی بولو بات بھی قرآن کہندا ہے جڑا کلی ذات مننے او مومن نبی دے دو یار نے حدیث لمبی ہے اللہ دے نبی نے فیصلہ کیتا دوواں نے منیا انکار کیتا صرف دل دے اندر خیال آ گیا کی کہ نبی پاک نے فیصلہ رشتہ دار دے والدہ کر دیتا ہے صرف خیال آیا
اللہ فرماتے ہیں فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ اللہ فرماتے ہیں سونیا میں رب نو تیرا رب ہون دی قسم ہے۔ ایڈی وڈی قسم اللہ نے کتے نہیں چکی پورے قرآن وچ۔ اللہ فرماتے ہیں مینوں تیرا رب ہون دی قسم ہے، جیڑا تیری بات نو آخری نہیں ماندا او مومن ہو سکدا نہیں۔ اے نا گل دے سچی ہے کری صاحب، پر کی کریے اسی مقلد ہاں، کیاں اسی کیاں مقلد ہاں امام ابو حنیفہ دے۔ خدا دی قسم کروڑا امام ابو حنیفہ ہون میں اپنے پیغمبر دی جتی تو قربان کر دیا۔ او تسی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی گل کر دے ہو، نبی دی گل دے مقابلے چ ابو بکر صدیق دی گل آ جاوے، اسی ابو بکر صدیق دی گل منن واسطے تیار افضل بعد الانبیاء ابو بکر، اتے آ جاؤ ابو بکر امتی ہے، او میرے نبی دے مقابلے چ دجے نبی دی گل آ جاوے اسی منن واسطے تیار کیوں؟ سانو قرآن نے سبق دیتا ہے۔ کنے سبق دیتا ہے؟ اللہ نے وعدہ لیا ہے نبیاں کولوں، نبیاں دیاں روحاں کولوں، نبیو میں تانوں نبی بنا کے بھیجن لگا، تہاڈیاں نبوتاں دے سکے چل دے ہون، تہاڈیاں نبوتاں دا پورا زور ہوئے، میرا آخری نبی محمد اونچی پڑھو صلی اللہ ما کان محمد لبا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ میرا نبی آ جاوے کی کرنا ہے؟ کی کرنا ہے؟ اللہ جی حکم کرو کی کرنا ہے؟ اللہ فرماندے نے تسی اپنیاں کتاباں اچھی بولو موسیٰ تو تورات بند کر لینی ہے، جی اللہ جی۔ عیسیٰ جی اللہ تو انجیل بند کر لینی، داؤد جی اللہ جی تو زبور بند کر لینی، اللہ جی کر لی۔ اللہ دی قسمیں قرآن دے ہوندیاں اسی آسمانی کتاباں نو من دے، عزت کرنے، ادب کرنے، احترام کرنے ہاں کیونکہ نبیاں تے نازل ہویاں نے آسمانی کتاباں نے، پر قرآن دے مقابلے دے اندر انہاں دی کوئی حیثیت تے نبی دی بات دے مقابلے دے اندر دجے نبی دی بات دی کوئی حیثیت۔ حضرت عمر نے نا تورات دے صفحے پڑھے نے، سنیو ساڈے کولوں تے فقہ نہیں نا جان چھڑیندی، حضرت عمر نے تورات پڑھی ہوئی ہے۔ تورات نازل کرنے والا کون ہے؟ اچھی بولو، سجا چوک کے سارے بولو کون ہے؟ اللہ۔ تے نازل نبی تے ہوئی ہے، حضرت عمر پڑھ رہے نے ایویں راہ جاندیاں لب گئے تے پڑھن لگ پے۔ میرے نبی نے ویکھیا اللہ دے نبی دا چہرہ غصے نال سرخ ہو گیا۔ حضرت ابو بکر صدیق فرمانے نے عمر تیری ماں تینوں گم پاوے، ویندا نہیں نبی پاک دا چہرہ غصے دے نال سرخ ہو گئے۔ حضرت عمر نے جلدی نال صفے بند کیتے، میرے نبی دے سامنے تو دان ہو کے بیٹھ گئے۔ میں نے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ یہ دعا یاد ہے؟ کنو کنو یاد ہے؟ ذرا زیارت کرایو، یہ میں سننی جے کیوں جی؟ قبر چ سوالاں دے جواب نے، رضیت باللہ پوچھنے من ربو کا، اگو اسی کہنے رضیت باللہ، پوچھے گا من نبیو کا، کی کہنے ہیں؟ پوچھ کے دسنا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد۔ اللہ دے نبی فرماندے نے جڑا سویرے 3 واری پڑھے، جڑا شام نو 3 واری پڑھے، قیامت والے دن میں انہوں گٹوں پھاڑ کے رب دی جنت چ لے جاواں گا۔ کہو سبحان اللہ۔ جانا ہے نبی پاک نال انج جنت چ؟ دل کردا ہے؟ اے دعا یاد کر لو، میرے نبی دا فرمان جھوٹا ہو سکدا؟
صبح 3 باری پڑھنی ہے چھوٹی جی دعا رضیت باللہ ربم کر صاحب اتنے لکھ کے لوا دیو بلکہ اتنے لکھی بھی ہوئے گی صبح شام دی ذکار وچ رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا اللہ دے رب ہون تے راضی محمد دے نبی ہون تے راضی صلی اللہ علیہ وسلم دین اسلام دے دین ہون تے راضی سونیا اللہ دی قسم ہے گستاخی دا ارادہ کوئی نہیں ایویں لا جاندے ہاں اللہ تو رات دے صفحے لب گئے نے میں بہ کے پڑھن لگ پیا میرے نبی غصے دے اندر نے فرمایا عمر ایک گل یاد رکھی تے تو ترات پیا پڑھنا تو تے ترات پیا پڑھنا میرے دور دے اندر صاحب ترات نبی موسیٰ کی نام ہے وَقَلَّمَ اللَّهُ موسیٰ تکلیمہ اللہ نال گلاں کرن والا میرے دور اندر موسیٰ نبی بھی آ جاوے جب تک میری اطاعت نہیں کرے گا موسیٰ بھی جنت دے رستے تے پہ سکدا موسیٰ نبی آ جاوے جندے تے شریعت آئیے جب تک میری اطاعت نہیں کرے گا جنت دا رستہ پا سکدا اسی کیویں کہہ دینے ہاں نبی دی گل ضرور ہے پر میں مان نہیں سکدا اللہ اکبر اللہ حضرت عمر نے نبی علیہ السلام کو معافی منگی فرمایا عمر اللہ کون عمر ہے عمر دے ایمان چے شک اچھی بولو تو انو اللہ دا واسطہ جے بولو شک جڑا شک کرے ان دے جہنمی ہون اندر شک پھر بولیو ان دے جہنمی ہون اندر شک مسلمانوں مبارک ہو عمر بن خطاب آیا عمر بن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا دعاؤں کا جواب آیا جنہوں عمر دیان دی خوشی ہے تو میں ہاتھ چوکے کہو سبحان اللہ اللہ اکبر اللہ جے میرا نبی عمر نو اجازت نہیں دیتا تینوں تے مینوں بھی اجازت قرآن حدیث چھڑ کے کچھ اور پڑھن دی سانوں بھی اجازت ذات اعتبار نال نبی بشر تے شان دے اعتبار نال اللہ فرماندے نے دنیا والے ہو تسی سارے بول دے ہو اپنی مرضی نال کیندی مرضی نال پر میرا نبی بول دے کیندی مرضی نال نبی دا صحابی ہے نا تے ہاتھ اندر کاغذ قلم پکڑے آپ دا اٹھنا بیٹھنا لیٹنا کھانا پینا چلنا خاموش رہنا بولنا ہر ادا نوٹ کرتا ہے تے نبی دے صحابہ کہیں نے یار ہر گل نہ لکھیا کر کیوں نبی پاک کدی خوشی اندر کدی غمی اندر کدی آپ دا موڈ نارمل ہوندا ہے کدی غصے اندر ہوندا ہے تے ہر گل نہ لکھیا کر انہیں لکھنا بند کر دیتا بولو لکھنا نبی پاک نے ویکھیا فرمایا او بیلیا اگے تو ہر وقت ہی لکھنا سا ہن لکھدا کیوں نہیں اللہ دے نبی تواڈے فلاں فلاں بیلی نے منع کر دیتا ہے بھی ہر گل نہ لکھیا کر اللہ دے نبی فرماندے نے اکتب کی فرمایا او بولو کوڈا ایڈا اوکھا تے نہیں دسیا لفظ اکتب کی آکھے لکھیا کر اکتب لکھیا کر کیوں کیونکہ میں جیڑا بھی کام کرنا کندی مرضی نال اسی بولے ہو کندی مرضی نال اللہ فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ آگے آ سنا کملی دی چم مار کے اور جنیاں راواں بڑے ویکھ دے رہ گئے اوے گودی چکیا حلی مان سری کارنو نازا والے کھڑے ویکھ دے رہ گئے نا جی مکھڑا
نہ مکھ دا دل ویکھ دے اللہ سونے دے بندیاں دا دل ویکھ دے اوے نیویاں دا پرونا ہے ساڈا نبی ماڑیاں دا پرونا ہے ساڈا نبی کوٹھیاں تے چڑھے ویکھ دے رہ گئے نبی دایانا یا اللہ نبی دایانا اچھی بولو نبی دایانا نبی دا بچپن اللہ نبی دی جوانی نبی دا بڑھاپا نبی دا آنا بھی اللہ تے نبی دا رب دی جنت اندر جانا بھی اللہ دی عزت دی قسم قرآن حدیث دے ایک پاسے کسے امام دے ایک قول ایک میں 12 نو ہی تھے آواں گا ایتھوں آ کے رل مل کے جلوس کٹاں گے اگر نہیں تے خدا دا واسطہ جے نبی نال محبت دا ثبوت دیو اپنے سونے نال محبت دا ثبوت دیو او 12 کیڑی 12 جیڑی 12 نے مدینہ طریق کر دیتا صحابہ فرماندے نے مدینے دا سب نالوں روشن دن جدن نبی پاک مدینے آئے نے تے مدینے دا سب نالوں طریق اندھیرے والا دن جس دن آمینہ دلال وفات پا کے تھے اوہ پوچھو فاطمہ کوڑوں جندے بابا چلے گئے پوچھو عائشہ کوڑوں جندے سر دی تاج چلے گئے پوچھو ابو بکر کوڑوں آخری حدیث پاک نبی دے کہ یارے نبی دے کہ یارے اپنے گھر دے دروازے تے پہنچے آتے فٹافٹ پھر واپس مسجد نبوی تے میرے نبی دے سامنے بیٹھا روئی جاندہ ہے اللہ دے نبی فرمانے نے بیلیا کیوں رونا ہے آندھے اللہ دے نبی جی میں گھر جانا وا میرا گھر دل نہیں لگدا میں گھر جانا وا میرا گھر دل اے پیار جے میں گھر جانا وا میرا گھر دل میں اپنے بال بچے چھڑ کے پھر مسجد نبوی دے اندر آ جانا سونیا تیرے چہرے دی زیارت کرنا مینوں سکون مل جاندے اللہ دے نبی اج میرے دل دے اندر خیال آیا اگر تسی میری زندگی دے اندر وفات پا گئے میرا کی بنے گا میرا کی بنے گا میں تے ایک پل بھی تواڈے تو بغیر رہ سکدا میرا کی بنے گا صحابی بیان کر دے رہے جدوں انہوں نبی پاک دی وفات پاک دا پتہ چلیا اینا رویا کہ رو رو کے اکھاں دا نور ہی چلا گیا ہے صحابیاں میں نے چپ کر جا ہن تے تینوں نظر آنا بھی بند ہو گیا ہے آندا کی کرنا ہے انہاں اکھاں دا جنہاں نوں مصطفیٰ دا چہرہ نظر ہیں جی پوچھو نبی دی لاڈلی فاطمہ کولوں 6 مہینے زندہ رہیاں کنے مہینے کسی نے ہاسدا ویکھیا اسے غم چ وفات پا گئیاں صحابہ فرماندے نے قیامت صغریٰ دا منظر ہے نبی علیہ السلام دی وفات بلال مدینہ چھڑ کے جا رہے ہیں کیوں مینوں نبی دے مصلی تے نبی نظر آوندے ایتھے مولوی نوں نظر آ گئے نالے حاضر ناظر نے تے نالے اچھی بولے ہو نالے اے قاری صاحب بیٹھے نے نا تے میں کہاں آ گئے تسی منہ تے مینوں کچھ نہ کہو بھی پرونا ہے دل چ سوچو گے بھی مولوی دے سر چ تھوڑا وجہ ہے قاری صاحب دی اگے ہی بیٹھے نے آ کتھوں گئے جڑا اگے موجود ہے وہ دوبارہ کیویں آ گئے نالے حاضر ناظر نے وہ بھابیاں نوں نظر نہیں آندے گستاخ نے نا اسی تے گستاخ ہاں نبی دے بلال نوں نظر نہیں آندے نبی دی فاطمہ نوں 6 مہینیاں چ نظر بولو یار ابو بکر نوں 2 سالاں چ نظر عمر نوں 14 سالاں چ نظر عثمان نوں 9 سالاں چ نظر
حضرت بلال آئے نے مدینے ایک باری واپس تے حسنین نو ویکھ کے آندے نے آؤ اے نبی دیو شہزادیو تانوں موڈیاں تے چکاں تے نواسے ویکھ کے ہس پیندے نے آندے نے نانا ادوں گلاں ہور سن تسی جوان سو اسی بچے ساں اج ساڈے چکن دی باری ہے حسن نے موڈے تے چکیا تے حسین نے بھی چکیا کہ وہ سبحان اللہ بلال آیا مدینے دے بچے بھی آ گئے بیبیاں بھی آ گئیاں مرد بھی آ گئے بیبیاں رو رہی نے نبی دا زمانہ یاد آ گیا صحابہ رو رہے نے نبی دا زمانہ یاد آ گیا تے نکے نکے بچے رو کے آنے نے نی اماں نبی دا بانگا بلال آ گئے ہن نبی پاک بھی آ جان گے تے ماما رو رو کے آندیاں نے پترو جان والے مڑ کے آیا کر دے نہیں آیا کر دے بلال مسجد نبوی چائے نے تے لوکاں سرار کیتا بلال اذان سنا کیوں جی ساری کائنات دا ایمان ایک پاسے تے بلال دے ایمان دا مقابلہ ہو سکدا اچھی بولو ہو سکدا نہیں ہو سکدا بلال فرماندے نے نام بھی میرے کو اذان نہیں کہی جانی نبی دے نواسیاں نے حکم دیتا بلال نے اذان شروع کی تھی جدو اشہدو انہ محمد رسول اللہ تے آئے نے بلال بے ہوش ہو گئے زمین تے گر پہ ہوش دوایا پھر پڑھیا تے پھر گر پہ پھر ہوش دوایا پھر پڑھیا تے پھر گر پہ پھر بلال اٹھے مدینے تو بعد دوڑنا دیتی ہے حضرت بلال فرمانے نے اور نبی دیو پیلیو اگے میں پڑھنا سہا مینو نبی دا چہرہ نظر ہوندا سی ہن اللہ دے نبی نظر بولو بلال نو نظر مولوی نو آندے نے ٹھڈ دا مسئلہ ہے نا اللہ اکبر باقاعدہ کرسی رکھی جاندی ہے کہ نبی پاک اس کرسی تے آ کے بیٹھ گئے استغفر اللہ پھر قیام کیتا جاندا ہے آخر تے کہ نبی پاک موجود نہیں قیام کرو استغفر اللہ اللہ دی عزت دی قسم اگر نبی پاک دوبارہ دنیا تے آندے فاطمہ کو ضرور آندے ابو بکر نو ملن ضرور آندے اپنی لاڈلی عائشہ کو ضرور آندے اللہ دے نبی زندہ نے رب دی جنت وچ کتھے جنہ جانا صرف ہو بولو کتھے اچھا میں تانوں پوچھنا وا اللہ نو گواہ بنا کے دسیو اللہ تانوں اختیار دے بھی کیڑا کیڑا جنت آنا چاہتا ہے تے کیڑا کیڑا پاکستان رہنا چاہتا ہے جنت والے آ چکو ہیں ماشاءاللہ کسی نے گھروں بھی پوچھنا سارے کہنا اللہ اتوں ہی لے جا اللہ اتوں ہی لے جا جنت سے حالانکہ تساں جنت ویکھی بولو پاک بتن والی بھی نہیں ویکھی جنتاں دو ہو گئیاں ہاں جی وہ ڈانگاں والی ہے ہاں جی دجال نے بھی جنت بنائی ہوئے گی نبی پاک فرماندے نے ظاہری طور تے جنت ہوئے گی اصل اندر وہ جہنم ہوئے گی رب بھی جنت موجود ہے ایک وہ بھی جنت ہی کہیں دنیا تے ایک جنت دا ٹکڑا موجود ہے ماں بین بیتی و منبری وہ امی عائشہ دا حجرہ ہے تیری تے میری ماں اچھی بولو تیری تے میری جنہ دی ماں سجا چوکے زیارت کرو عائشہ دے پتر تیری تے میری اوہ تیری ماں میری ماں عائشہ عائشہ تیری ماں میری ماں سیدہ وہ امی عائشہ دا حجرہ ہے بس اور اللہ دی زمین تے جنت دا ٹکڑا مکے وچ بھی کوئی نہیں یاد رکھیو پاک پتے تے دور دی گل ہے نا مکے وچ بھی کوئی نہیں اللہ دے نبی علیہ السلام نے جنت دا ٹکڑا آکھے امی عائشہ دے حجرے تو اپنے ممبر تک اساں جنت ویکھی نہیں پر جان واسطے تیار ہاں تے جس نبی نے جنت نو کئی باری ویکھیا ہے کہ سبحان اللہ وہ انکار کر سکدا اما جی فرماندیاں نے آپ دا آخری وقت ہے تے آپ دے ہونٹ ہل رہے نے بخاری شریف دی روایت ہے تے میں آپ دے ہونٹاں دے نال اپنے کناں نو لایا تے آپ پڑھ سن اللہم فی الرفیق مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین تے ہماری فرماندیاں نے میں سمجھ گئی
نبی علیہ السلام نے اختیار دیتا گیا ہے دنیا تے رہنا جے کہ رب دی جنت اندر آنا جے. آپ نے جنت نو پسند کیتا ہے. کنو پسند کیتا ہے؟ ساڈا ایمان ہے نبی زندہ ہے جنت اندر. کتھے؟ دنیا دی زندگی زندہ جنت اندر زندہ ہے. کیویں زندہ ہے اے پتہ اللہ نو ہے. کنو پتہ ہے؟ کچھ بولیو کنو پتہ ہے؟ سونے نبی دے دو شعر میں سنانے نے جا کے سنیو نبی دے صحابہ نال جنہاں نو پیار ہے. سجا چوک کے کہنے واہ واہ نہیں بولے واہ واہ کی کرنے زبان دا چے صحابہ واسطے نہیں چلانی واہ واہ. او کالا کتا بھونک دے ثواب سمجھ کے تسی ثواب سمجھ کے نبی دے صحابہ دی شان چ بولو واہ واہ نہیں بولے. سجا چوک کے غیرت نہ بولو واہ واہ. سونے نبی دے اوے گزارا صحابہ واہ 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 صحابہ واہ واہ صحابہ مومن تے فرض ہر یان بولے جب تک ہے چل دی اے زبان بولے ہر پل ہمیشہ ہر سا صحابہ واہ واہ. پھر بولو واہ واہ. اللہ جو بیان کیتا ہے عمل دی توفیق عطا فرما. دوران گفتگو کو غلطی ہوگی تے اللہ معاف کر دے. قاری صاحب دعا کرو اللہ میرے بھائی سعید نو نیک اور صالح بیٹا عطا فرمائے. آمین. اے پتر اینڈ تے لیاندا ہی یا رب لک الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم إنا نسألك بأنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. يا حي يا قيوم برحمتك نستغيث. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. رب ارحمهما كما ربيانا صغيرا. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم إنا نسألك الجنة الفردوس. اللهم اعتق رقابنا من النار. اللهم اعتق رقابنا من النار. اللهم اجرنا من النار. اللهم اشف انت شافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما. یا اللہ میرے سمیت جتنے بھی روحانی جسمانی بیمار نے اللہ سب نو شفاء کاملہ عاجلہ ایمان والی لمبی زندگی عطا فرما. یا اللہ ایک بھائی دا سعودی عرب فون آیا ہے. یا اللہ ساڑے اس بھائی نو نیک اور صالح اولاد عطا فرما. اللہ بیٹے بیٹیاں عطا فرما. یا اللہ اتھے بھی ایک بھائی دی اللہ کریم اولاد واسطے دعا داکھیا گیا ہے. اللہ ساڑے محترم سعید صاحب نو نیک اور صالح بیٹا بیٹی عطا فرما. اللہ پردے چ میریاں ماما پیڑاں بیٹھیاں نے اللہ جڑیاں اولاد تو محروم نے اللہ نیک نورینا اولاد عطا فرما. اللہ جڑے بھائی رشتیاں دی وجہ تو پریشان نے اللہ نیک سیرت عورتاں عطا فرما. اللہ جڑیاں بھیڑاں رشتیاں دی وجہ تو پریشان نے اللہ نیک سیرت شوہر عطا فرما. اللہ سانو 5 وقت دا با جماعت پکا سچا نمازی بنا. اللہ حرام دے ہر لقمے تو محفوظ فرما. اللہ اپنی ذات تو علاوہ کسی دا محتاج نہ کری. اللہ جب تک زندہ رکھی عقیدہ توحید تے نبی کی سنت والے عقیدے تے زندہ رکھ. جب موت آئے اللہ لا الہ الا اللہ پڑھ دیا ختم نبوت تو شہادت دی موت نصیب فرما. اللہ نبی دے صحابہ دی عزت تو موت نصیب فرما. اللہ اہل بیت دا مقام بیان کر دیں شہادت دی موت نصیب فرما. اللہ اس مسجد نو قیامت دیاں دیواراں تک آباد فرما. اللہ جڑے تیرے گھر نو آباد کر دیں اللہ انہاں دے گھراں نو آباد فرما.
یا اللہ یا رحمان یا رحیم و یا کریم. اللہ چٹیاں داڑیاں والے بزرگ بیٹھے نے، اللہ چٹے والا دا حیا کر کے زندگی دے پچھلے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اللہ جوان بیٹھے نے، جوانیاں دین واسطے قبول فرما. اللہ نبی دی سنت نال پیار کرن دی توفیق عطا فرما. اللہ جوانی دے اندر تہجد پڑھن دی توفیق عطا فرما. یا اللہ چھوٹے چھوٹے بچے بیٹھے نے، حافظ قرآن بنا، عالم دین بنا، ماں باپ دیاں کھانی ٹھنڈک بنا. اللہ جنہ دی امی ابو میرے سمیت زندہ نے، سب نو شفائے کاملہ عجلہ عطا فرما. اللہ میرا بیٹا معاویہ، اللہ میری بھتیجی بیمار ہے، شفائے کاملہ عجلہ عطا فرما. یا اللہ میرے بھائی ابو ہریرہ دی بیٹی ہاسپٹل سے داخل، شفا عطا فرما. اللہ تینوں تیری رحمت دا واسطہ اس مجمع دے اندر کوئی بیمار ہے، کسی دا عزیز بیمار ہے، اللہ اپنی جناب اندروں شفا عطا فرما. رب انی مسنی الضر وانت ارحم الراحمین. اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم. اللہم انا نعوذ بک من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتۃ الاعداء. اللہ ملک پاکستان دی حفاظت فرما، بیت اللہ دا حج نصیب فرما. اللہ خواہ بندر نبی پاک دے چہرے دا دیدار نصیب فرما. جو منگیا عطا کر دیو، جو ساڑے واسطے بہتر ہے اللہ بن منگیا عطا فرما. اللہ جو ساڑے واسطے بہتر نہیں اللہ مانگ بھی لے آئے تھے، اللہ ساڑے تو دور فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. اللہ جنہ جوانہ نے محنت کی تھی، جوانیاں دین واسطے قبول فرما. انہاں دے گھراں تے رحمت دا نزول فرما. جنہ پائیاں نے کھانا پکایا تعاون کیتا ہے، اپنی بارگاہ اندر قبول فرما. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین.